سنو حسین نہیں تعریف کر رہا اپنی تے نہیں کیتی ہاں دل ہے اداس مشکل کشا ہوئے کئی بندے آنے جی کربلا وچ ایک دے مشکل کشا ہون سنو مولوی منو جواب کم ماسی دے کدے اس فقیراں یاد کر سو اکھے جی کربلا وچ اپنے آ نہیں پہنچ سکے تے ہوراں کیڑے پہنچ سن اے سنو اس گل نامہ جواب تسی پہلے دیو میں تکا تسانی قابلیت کتنی ڈانگا چاہ کے سرے ہو ونے ہو جواب دیو نا عقل بند کر دے معقول آدمیا او ساکھیا اکھے اپنی کچھ نہیں کر سکے تے دویاں نہیں مشکل کیڑی ہو سی جتھے پہنچ سن میں آکھو چلیا عقل کر جڑے دویاں نے مشکل کشا ہونو نا لوڑی نہیں ہونی نا مشکل پہنی نہیں میں کہ آکھے جڑے دویاں نے مشکل کشا ہون انہا مشکل پہنی نہیں تے وہ مشکل پہوے بھی تے اساں سمجھ نہیں نہیں مشکل کہ دلیل دلیل دے بھائی نصیر الدین تو دا بڑی عقل دیتی لوگ آہنن بڑا سیانا نڈ ہے سیانے آہنن سیانا بندہ ہے سیانے آہنن نہ لے کر نہیں میں گل نہیں کرنا سیانے عقل مند دانا علم نہیں دنیا وچ رکھنے رہنے والے ہیں جی جنہاں نہ اوڑنا بچھونا پیسہ جمع کرنا نہیں علم پڑھنا مطالعہ کرنا قرآن پڑھنا حدیث پڑھنا لکھنا لکھانا جس دا شغل ہے او نصیر الدین دی گل منسی تے سنسی انشاءاللہ دیوے نہ کو مائی نہ پتر جواب اکھے جی مشکل میں کہا مشکل جڑے کشاد ہوئے نے اوڑنا یہ جملہ سنے ہو تے پھر اگلا جواب میں نہ مزہ دے سی تو ساں بہو مزہ دے سی ہے جی اکھے جی جڑا اپنا مشکل نہ کر سکے دوئے نے کے حال کر سی میں کہا اول تے نہ مشکل پہنی ہی نہیں جے پہ ونجے تے مشکلہ مشکل سمجھ دے ہی نہیں کس طرح میں کہا ناخن ہے ناخن سارے جسیاں کھرکنا ہے اول تے اسا کدے کھرکنے اپنے اتے لوڑ ہی نہیں پی کدے کسی ناخن نہ کھرکیا ہے سارے جسم کو ناخن جو ہے کھجلاتا ہے مشکل کشائی کرتا ہے اے پیریاں کھرک ہو گئیں اتھے پہنچے ان سرکار ہیڈا لمبا بھی آتے دیتا تھے نال تے اخیر تے لایا نا اس واسطے جی مشکل کشا جائے نا ہائے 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 سنی مفتی مزہ آئے میں عرض کر رہا ہوں میں آکھیا ایک سنی گال ماں وجد آئی کیوں آئی میں کچھ ویک کے کی تئی ویک اے مشکل کشاوے ناخن ناخن مشکل کشاوے مشکلہ حل کرنا ہے تے اللہ اخیر تے مقام دیتا علی مشکل کشا کیوں نہ ہوئے اخیر تے مقام ملے میں آکھیا کہ آکھیا کہ اول تا جڑا مشکل کشا ہوئے اسا مشکل پہنی ہی نہیں جس طرح ناخنا کدے کھرک ہوئی ہی نہیں کھرک پیسی تا کسی نہیں مدد منگسی نا او کملی والے نہیں اولادا کربلا نہیں اس طرح دیڑے چھے دیڑے نہیں تکلیف ہاں تسی تکلیف سمجھنے ہو حسین کے سامنے یہ کیا ہے کربلائیں سینکڑوں کربلائیں آئیں تو حسین کی ٹھوکر میں چلی جائیں گے اے توں ہیں جڑا دینی مذہبی کوئی قرآن نہیں پامے ریلی ہوئے تو باہر نہیں نکلنا ڈرے نال
जे मत बम ब्लास्ट ना हो वे मर ना वेजा हुसैन वास्ते ए जे कई बामन ए जे कई गामन ए जे कई हामन पर हुसैन वास्ते फिर भी कामन।